اے ویکھو کنی سونی پیاری حدیث حدیثاں تے ساریاں پیاریاں نے پر اپنا اپنا ٹیسٹ ہے. اے تسی ویکھو نماز پڑھن تو پہلے ہی جنت دے 8 دروازے کھل جان. کنے دروازے؟ 8 دروازے نماز سے پہلے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ سونا وضو کر دے, صاف ستھرا وضو کر دے, مکمل وضو کر دے. کئی بندے دی عادت ہوندی نا ادھے کو ہاتھ دھو لے تے ادھیاں کو باہماں دھو لیاں, کوئی جسم اتوں سکا ہے, کوئی پیر سکے نے, کوئی اڈیاں سکیاں نے. نہ اے جڑا حصہ رہ گیا نا جہنم تے سڑنا جے دھیان نال وضو دے اعضاء مکمل تو ہو سونا وضو کرو نبی دی سنت دے مطابق. آپ سرکار نے فرمایا نسائی شریف کتاب الطہارہ حدیث نمبر 148 حسن درجے دی سند. آپ نے فرمایا کہ جڑا بندہ وضو کر دے, سونا وضو کر دے, وضو تو بعد ایک کلمات پڑھ لیندا ہے, اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. ایک کلمات پڑھ لیندا ہے. اللہ ایک نہیں, 2 نہیں, 4 نہیں, 5 6 7 نہیں, اس پڑھنے والے واسطے جنت دے 8 دروازے کھول دیں. کتنی بڑی عظمت کی گل. یہ کلمہ پڑھو گے تو عزت ملے گی, وقار ملے گا, شان ملے گی, اور اللہ دے فضل و کرم نال اے دنیا دے اندر انسان دی کامیابی دا ضامن ہے. اور مت سمجھو اسی کو پتہ نہیں کنے سال بیٹھے ہیں, ایمانداری بات ہے, کوئی گارنٹی والی بات نہیں. بس اے دعا کر دے رہنا اللہ خاتمہ بالخیر کر دیں. آمین آکھیا جی. نہ نہ کہ دعا قبول نہ ہو جائے. جمعہ دا ٹائم ہے, بڑا سونا وقت ہے. اللہ خاتمہ بالخیر کرنا, اللہ سڑیاں مشکلیں آسان کر دے, تنگ دستیاں دور کر دے. اللہ جنہیں کو رزق دی کمی ہے دور کر دے. یا اللہ جنہیں حاسدہ ظالمہ کو تنگ نے اللہ انہیں دے تنگیاں بھی دور کر دے. اللہ سونی زندگی عطا کرنا تے موت بھی سونی عطا کرنا. سکندر بادشاہ سے نا دنیا دا, انہیں کہا میں جب فوت ہو جاؤں نا اے میرے دونوں ہاتھ, اے دیکھو میرے پر میرے دونوں ہاتھ کفن سے باہر نکال دینا, دنیا کو پتہ چل جائے. سکندر گیا جب دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے. ہم بھی جائیں گے تو خالی ہوں گے. اس فانی دنیا تے آکے نہ چھوٹے روب جمع بندیاں, تیرا دوجا سامت نہ آوے, تیرا دوجا سامت نہ آوے, نہ رب دی یاد بھلا بندیاں. ہر وقت پڑھیا کر لا الہ الا اللہ, کلمے دا ورد کریا کر, اینا پڑھیا کر عادت بن جائے. جدو موت دا وقت آئے تھے وہ تو بھی زبان تے لا الہ الا اللہ جاری ہو جائے. ایتھے جوڑے امیر غریباں دے, توجہ کرنا ذرا, ایتھے جوڑے امیر غریباں دے, مل دے کفن بھی نال نصیباں دے. اب ویکھو میرے بال جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے, جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے, وہ بھی لینے نسائیاں لا بندیا, وہ بھی لینے نسائیاں لا بندیا. اس فانی دنیا تے آکے نہ جھوٹے روب جمع بندیا, تیرا دوجا سامت نہ آوے, نہ رب دی یاد پڑا بندیا. اور کی مان بگانی چیز ہوتے کر شکر تو اپنے نصیب ہوتے. جو رب نے دیتا کہو الحمدللہ, سارے کو الحمدللہ. الحمدللہ کہو گے نا اللہ اور عطا کرے گا. اور کی مان بیگانی چیز اتے کر شکر تو اپنے نصیب اتے. جندہ رزق ہمیشہ تو کھانا ہے, سر اس دے اگے چکا بندیا, تیرا دوجا سامت نہ آوے, نہ رب دی یاد پلا بندیا. تو کرنے کیوں کرنے میری
मेरी तू होना एक दिन कबर दी ढेरी तू। वो लड़ाई पै गई ना, उन क्या टोए टिब्बे तेरे ने, आ पत्थर धरती मेरी आ। एक कहंदा धरती मेरी आ, दूजा कहंदा धरती मेरी आ। धरती ने क्या फकीरान ने, ये दोवें ही विच अंधेरे ने, न मैं आंदियां न मैं एंदियां, ये दोवें ही बंदे, तवज्जो है, ये दोवें ही बंदे मेरे ने। और क्यों करने मेरी मेरी तू होना एक दिन कब्र दी ढेरी तू। न रख दौलत ते दलेरी तू, तू कल्ला ही पैना राह बंदे। न मां न प्यो न भैन न भरा, कब्र च कोई नहीं जाता। ईमानदार दी बात है। अल्लाह कब्र क़यामत की जिंदगी आसान फरमाए। अल्लाह इस कलमा तय्यबा दा विरद नसीब करे।